دا قبلہ در توجہ فرماوی. اج اساں دعویٰ کرنے حسینیت دا تے حسین دی محبت دا تے اہل بیت دی محبت دا صحابہ دی محبت دا، لیکن جدوں ویکھیا جاوے ویکھنی جڑا ہوندا ہے تے انج لگدا ہے کہ یار اساں مسلمانی تو بھی کدھرے باہر نکل گئے ہاں، اساں مسلمان بھی نہیں رہے، دین تو بھی باہر نکل گئے ہاں، ساڈے کام بڑے پٹھے ہو گئے، آندے کجاں کرنے کجاں، اساں دعوت تے محبت دا کرنے ہاں، لیکن اگر میں آکھاں کہ ساڈے دلاں دے وچ ماسا ساری بھی محبت ہوے او بھی کوئی نہیں، خدا دی قسم کر کے آنا میں تینوں ثابت کر کے وکھاواں، تو آکھیں گا کہ یار دعویٰ کیتے دلیل دے، میں تیرے سامنے دلیل رکھن لگا. قربان جاواں ساریاں تو پہلے چلا جاؤ امام حسین سرکار دی امی جان دی سیرت جدوں آپ دی سیرت ویکھنے حسنین کریمین دی امی جان دی سیرت ویکھنے ادھر پردہ نظر آوندا ہے، حیا نظر آوندا وے، چار دیواری نظر آوندی ہے، چادر نظر آوندی ہے، ادھر جناب والی کسے غیر محرم دی غیر محرم مرد دی نظر دے سامنے وال مبارک یا جناب والی آپ دا چہرہ مبارک کدی کسے دے سامنے نہیں آندا، کدی بازار وچ پھر دے نہیں، کدی چار دیواری تو سیرت سامنے پئیے کتاباں کھول کے ویکھ لے تینوں شک ہوے حسنین کریمین دی امی جان دی سیرت نو ویکھ پردہ حتیٰ کہ حسنین کریمین دی امی جان نے فرمایا وے اگر میں مر جاواں میرا جنازہ بھی پردے وچ کھڑیا جے تاکہ میرا جنازہ بھی کوئی غیر محرم نہ ویکھے، غیر مرد نہ ویکھے. خدا دی قسم کر کے اللہ میرے حسنین کریمین دی امی جان نے پردے دا اہتمام دنیا چ کیتا ہے، دنیا چ فرمایا وے ایڈا سختی نال فرمایا ہے، اللہ سونے نے فرمایا ہے اے میرے حبیب دی صاحبزادی تو دنیا وچ ساڈے حکم دی پابندی کیتی ہے، اساں حشر وچ بھی تیرے پردے دا اہتمام کر دیاں گے. سنو سن میرے پاک نبی سرکار نے فرمایا حشر دا دن ہوے گا، فرشتہ ندا کرے گا یا اہل الجمع نکسوا رؤوسکم وغضوا ابصارکم، اے حشر والو اپنی نظراں نیویاں کر لو، اپنے سر جھکا لو کہ نبی دی صاحبزادی پل صراط تو گزرنا چاہندی ہے اور میرے پاک نبی دی لختے جگر 70,000 حوراں دے جھرمٹ آون گے، انج گزر جان گے جویں بجلی گزر دی ہے، کسے دی نظر ہی نہیں پینی، کسے نو پتہ ہی نہیں لگنا. قبلہ ہن جدوں حسنین دی امی دی سیرت ویکھ لے سانو سبق اے ملدا ہے اساں اپنی ماواں بہناں نو اندر رکھیے، چار دیواری چ رکھیے، پردہ کریے، حیا کریے. ساڈیاں ماواں بہناں بازاراں چ نہ پھرن، ساڈیاں ماواں بہناں ٹی وی تے فلماں نہ ویکھن، ساڈیاں ماواں بہناں ڈرامے نہ ویکھن، ساڈیاں ماواں بہناں کسے کمینے مرد دی نظر دا شکار نہ ہون، ساڈیاں ماواں بہناں دی عزت سلامت رہے، ساڈیاں ماواں بہناں دی عزت سلامت رہے، ساڈیاں ماواں بہناں دی حیا سلامت ہوے، ساڈیاں ماواں بہناں کسے غیر محرم دی نظر وچ نہ آون، کوئی غیر محرم نہ ویکھے. ساڈیاں ماواں بہناں کپڑا اونج دا پان جویں حسنین دی امی پاوندی سی، ساڈیاں ماواں بہناں جناب والی اپنا رہن سہن اونج دا رکھن جویں حسنین کریمین دی امی جان رکھدی سی. سبق تے اے ملدا وے سیرت حسنین کریمین دی امی جان دی سیرت اے سبق پڑھاوندی ہے، لیکن اساں ادوں دعویٰ محبت دا کرنے لیکن ادھروں جناب والی
افسوس لگدا ہے ساڈیاں عورتاں بازاراں وچ پھرن تے او وی سروں ننگیاں، ساڈیاں عورتاں جناب والی گھر وچ رہن تے ٹی وی تے فلماں ڈرامے ویکھن، غیر محرماں نو ویکھن، ساڈیاں عورتاں لباس پاون تے او وی جناب والی وحشیانہ تے بے حیائی والا، ساڈیاں عورتاں لباس جناب والی باہر نکلن تے دوپٹہ سرے تے نہ ہوئے۔ میں آکھیا قبلہ موازنہ کر لے، اس گل نو ترازو چ تول لے، پتہ لگدا وے ساڈی محبت اہل بیت حسنین دی امی جان نال تے کوئی نہیں، جے ہوندی اج ساڈیاں عورتاں سیرت فاطمہ تے چلدیاں، اج ساڈیاں عورتاں سیرت طیبہ تے چلدیاں، اساں اپنیاں عورتاں نو او سیرت تے چلان دا سبق پڑھاوندے۔ لیکن یار عجیب گل ہے، اگر اج کوئی پردے دی گل چا کرے، قوم بھی اوندی دشمن، مولوی بھی او دے دشمن، پیر بھی اون دے دشمن، آکھن یار کہو جے مولوی نے رناں نو اندر باوندے نے تے پردے دیاں گلاں کردے نے۔ میں آکھیا قبلہ یا پھر پاک نبی دی شریعت دی گل من کے اپنی عورت نو اندر بوا لے، یا پھر اج تو بعد حسین دا نام نہ لیوی، حسین دا نام نہ لیوی، حسین دی امی دا نام نہ لیوی، کیونکہ کوئی حق نہیں رکھدا تو کہ سیرت تے عمل نہ کری، کردار تے نہ چلی، پیچھے نہ چلی، اپنی عورتاں نو سبق نہ پڑھاوی، محض لنگر تن کے حسینی بن جاوے۔ میں آکھے تینو حق نہیں، حسین نال دغا نہ کر، حسین نال دغا بازی نہ کر، اپنے آپ نال دغا بازی پیا کر لاوے۔ ایک کنو تو مکرو فراد سناندا پھردا ہے کہ سامنے کیڑی ذات وحدہ لا شریک دے سامنے لکدا پھردا وے، خدا دی قسم مرے گا تیرے نال کی ہوے گا۔ امام حسین وی آکھدے ہون گے واہ حسینیا تو بھی عجیب حسینی ہے، محض تنی کھادیاں لے مگر پیچھے چلن دا نا نہیں لیندا۔ عاشق تے او ہوندا ہے محبوب دے پیچھے چلدا ہے، عاشق تے او ہوندا ہے محبوب دی گل نہیں موڑدا۔